اک بندہ نا جی، بھائی رستم، ہکے بندے دا پورے شہر وچ دروازہ کھڑکائی رکھدا ہے، ہکے دروازے تے دستک دیندا رہندا ہے۔ او اوہنوں آہدا، یار، حیران آں، تینوں روز ٹھکرینے آں، روز دھتکرینے آں، روز تیری بے عزتی کرینے آں، یار، تیری غیرت کم ہی نہیں کردی، گوارا ہی نہیں کردی، توں ساڈا در چھڈ دیویں۔ او نا مایوس ہویا نا، تے اوہدے ہتھ چوں کشکول ڈھہہ پیا، روون لگ پیا۔ او بندہ دروازہ بند کر کے گھر وچ داخل ہویا نا، تے اس دوبارہ دستک دتی۔ چکوال آلیو، دوبارہ دستک دتی نا، تے اس بڑی تلخی نال دروازہ کھولیا۔ کی ہے؟ تیرا مسئلہ کی ہے؟ اس آکھیا، یار، تیرے بغیر رہ نہ سکدا۔ تینوں نہ ویکھاں تاں مرداں۔ ایہدا کوئی سولوشن کڈھ، ایہدا کوئی حل کڈھ۔ اس آکھیا، ناممکن گل ہے، جا، چلا جا۔ اس بڑی تلخی نال دروازہ بند کیتا۔ دروازہ بند کریندا پیا، اس آکھیا، اللہ دا ناں ای، میری گل سنیں۔ ہتھ دروازے دے وچ اوہدا آ گیا، اوہدی چیک نکلی۔ او چیک سنی نا تاں پچھے ہٹیا، دروازہ کھولیا نا تاں خون دے قطرے دروازے دے وچ ہن۔ اس آکھیا، یار، کی چاہنا ہے؟ اس آکھیا، جیہڑی لذت تیرے انکار اچ ہے، او لذت تیرے اقرار اچ نہیں۔ جیہڑی لذت تیرے انکار اچ ہے، او لذت تیرے اقرار اچ نہیں۔ توں خاص پسند میری اکھیاں دی، تیرے ورگا کوئی سنسار اچ نہیں۔ گھر بار بے دردا بھل گیا، کے کیتا تیرے پیار اچ نہیں۔ باقی توں آہدا ہے میرے شہر ناں، اے کاوش دے اختیار اچ نہیں۔